السلام علیکم۔ اچھا جی، سمارٹ لاک ڈاؤن the اک نوٹیفکیشن آیا وا، جیہدے وچ کہیا گیا وا 4 اور 5 اپریل توں، یعنی کہ ہفتے دی رات نوں شروع ہویا کرے گا اور اتوار دا سارا دن ایہدے وچ شامل ہوئے گا، مکمل لاک ڈاؤن ہویا کرے گا، جیہدے وچ بزنس شامل آ، کمرشل ایریے شامل آ، فیکٹریاں شامل آ، اور ایتھوں تک کہ نہ کتے شادی the function ہو سکدا، نہ مہندی دا ہو سکدا، نہ منگنی دا ہو سکدا۔ جیہڑی ساڈے کول معلومات آ، اوہدے مطابق ایہہ نوٹیفکیشن جعلی ہیگا وا، ایہدا حقیقت دے نال کوئی تعلق نہیں۔ اسیں اک واری نوٹیفکیشن فیر وی تہانوں سارا پڑھ دیندے آں تاکہ تہانوں پتہ لگ جائے گا کہ اصل حقائق ہے کی ہے۔ ایہہ تاں ایہہ وی گل کردے آ کہ ساریاں موٹرویز بند ہون گیاں، ہائی ویز بند ہون گیاں، صرف پبلک ٹرانسپورٹ یعنی کہ بساں بُساں چلن گیاں۔ اگر کسے کول کوئی ذاتی کار آ، ذاتی جیپ آ، اوہ لے کے نہ اوہ موٹروے تے جا سکدا وا، نہ اوہ ہائی وے تے جا سکدا وا۔ سکول ایہدے وچ بند کرواتے، کالجز وچ بند کرواتے، کمرشل ایریے چ بند کرواتے، فیکٹریاں چ بند کرواتیاں، دکاناں ایہدے وچ بند ہو گئیاں، گلی محلے ہر شے ایہناں نے ایہدے وچ بند کرواتی۔ لیکن ساڈے ذرائع نے جدوں اس گل دی تصدیق کیتی، ایہنوں ویریفائی کیتا تے پتہ لگا کہ کجھ جعل ساز جیہڑے آ نا، اوہناں نے نوٹیفکیشن بنایا، سوشل میڈیا تے وائرل کرتا۔ اسیں تہانوں اگے وی دسیا وا کہ سوشل میڈیا دے اُپر وائرل ہون والی چیز اصلی نہیں ہوندی، کوئی ساریاں نہیں اصلی ہوندیاں، اوہدے وچ زیادہ تر چیزاں جیہڑیاں نا اوہ جھوٹیاں ہوندیاں وا۔ صرف تہانوں دسنا سیگا تاکہ ایویں افراتفری نہ پے جائے۔ ایہدی جناب عالی اج ہی اپنیاں چیزاں چوزاں کڈھ کے مارکیٹاں نوں رش پا دئیے، دکاناں چ رش پا دئیے، مارٹاں وچ رش پا دئیے کہ پتہ نہیں ہو کی جانا وا۔ اگر کسے نے اتوار نوں یا ہفتے نوں لاہور جانا وا تے اوہ جمعے والے دن جا کے بہہ جاوے، ایتھے وی عذاب ہووے تے جنہاں دے گھر جانا وا اوہناں نوں 3 دن دا مسلسل عذاب پے جاوے، کیونکہ ہو سکدا نا کہ ہفتے اور اتوار نوں ایہہ نہ جان دین تے اسیں تاں بھائی جمعے والے دن جا کے بہہ جاندے آں۔ لہٰذا اس طرح دی کوئی گل نہیں، آرام سکون دے نال اپنی زندگی انجوائے کرو۔ جدوں کوئی ایداں دی گل آئے گی جیہڑی اسیں تہانوں دساں گے، اوہ حقیقت تے مبنی چیز دساں گے اور ویریفائی کر کے دساں گے تاکہ تسیں اوہدے اُپر عمل درآمد کر لو۔ فی الحال حال دی گھڑی تک ایہہ نوٹیفکیشن 4 اور 5 اپریل دا تریا پھردا وا، جیہدے وچ ایہہ کہیا گیا وا کہ ہفتے اور اتوار توں سمارٹ لاک ڈاؤن شروع ہو جائے گا۔ ایہدا حقیقت دے نال کوئی تعلق نہیں۔ بہت شکریہ۔